وقت انہاں دی نظر پئی حضرت یوسف علیہ السلام دے اتے انہاں حسن ڈٹھا. حسن دیکھن تو بعد اپنے ہاتھاں دے انگلیاں کٹ بیٹھے. تو کسی شاعر نے کیا خوب فرمایا، حسن یوسف پہ کٹی مصر میں انگ گشت زنا، سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب. حسن یوسف پہ کٹی مصر میں انگ گشت زنا، سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب. حضرت یوسف علیہ السلام دا حسن مبارک دیکھ کے عورتاں نے، مصر دی عورتاں نے اپنے انگلاں کٹ بیٹھیاں. مرد دی مناسبت دے نال عورت کمزور ہوندی ہے، عورت کمزور ہوندی ہے، عورت کمزور ہوندی ہے. ایک پاسے حسن محمدی ہے، بے پاسے حسن یوسفی ہے. حضرت یوسف علیہ السلام دا حسن مبارک کمال حسن ہے، کمال حسن ہے، کمال حسن ہے. آپ دا حسن مبارک دیکھ کے جناب زلیخا نے عورتوں کو بلایا، عورتوں کو بلایا. انہاں عورتوں نے اپنے انگلاں کٹ بیٹھے. اپنا کوئی چیتا نہیں رہا، اپنی کوئی پرواہ نہیں رہی، اپنا کوئی پتہ نہیں رہا، اپنی کوئی سمجھ نہیں رہی. اپنے انگلاں کٹ بیٹھے نو عورتاں. مگر محمد کریم دا حسن، محمد کریم دا حسن دی کیا بات ہے. عورتاں کمزور دلوں نے، عورتاں کمزور ہیں مرداں تو کمزور عورتاں، مرداں تو کمزور عورتاں. او بھی جانا گردنا نہیں کٹیاں، دل نہیں کٹے، بلکہ ہتھاں دے انگلاں کٹیں. دوجے پاسے محمد کریم دا حسن، محمد کریم دا حسن مبارک کتنا اعلی حسن. محمد کریم دا حسن، او حسن مبارک ہے، او حسن مبارک ہے جڑے حسن کو دیکھ کے مدینے دے عرب دے لوگ انہاں اپنے گردنا کٹائیں، انہاں اپنے گردنا کٹائیں. عرب تے کتے رہ گیا عجم دے لوگ. ممتاز قادری ورگے جوان، علم الدین شہید ورگے جوان، او جوان جنہاں آن ڈٹھے محمد کریم دے اتو اپنے جانا دے نظرانے پیش کیتے. ایک پاسے مصر دے عورتاں او بھی کمزور دل، دوجے پاسے محمد کریم دے جوان. انہاں عورتاں نے یوسف علیہ السلام کو ڈٹھا. دیکھن تو بعد اپنے ہتھاں دیا انگلیاں کٹایا. دوجے پاسے مصر دل او عورتاں یوسف علیہ السلام کو ڈٹھا. دیکھن تو بعد اپنے ہتھاں دیا انگلیاں کٹایا. کوئی گردنہ نہیں کٹایا، کوئی دل نہیں کٹائے. دوجے پاسے محمد کریم دے جوان دکھا نہیں، دیدار نہیں کیتا. ایک سیرت سنیے، ایک محمد کریم دے گلاں سنیں، حسن دے چرچے سنیں، انہاں دے شانہ سنیں، انہاں دی سیرت سنیے. سیرت سن کے اتنے عاشق تھے. عشق ہون دے دوئی طریقے، دو وجہ دے نال عشق تھی دے. کیڑے دو وجہ؟ یا صورت یا سیرت. صورت یا بندے کو دیکھن دے نال بندے کو اگلے دے نال محبت تھی دی ہے، یا بندے کو اگلے دی گل سنن دے نال محبت تھی دی ہے. پہلا اے عام ہے کہ اگلے کو دیکھن دے نال محبت تھی ونجے. اے طبی چیز ہے. خوبصورت جوان کو دیکھن دے نال اگلے دے دل وچ محبت پیدا تھی ویندی ہے. اے عام ہے، اے خاص ہے کہ بندہ دیکھے نا، اگلے کو دیکھے نا، بغیر ڈٹھے، بغیر آنے ڈٹھے محبت تھی ونجے. یعنی اندیاں گلاں سن کے اساں کو انہاں غلاماں کو ساکو اج اساں کلمہ پڑھے، نبی دا کلمہ پڑھے، کوئی محبوب کریم دا دیدار نہیں کیتا. ایک محبوب کریم دی سیرت دیاں گلاں سنیں، اساں کلمہ پڑھ بیٹھے، انہاں دے عاشق تھی بیٹھے. او غلام، او کیا ہی اعلیٰ غلام، وہی کیسے اعلیٰ جوان جنہ سیرت دیاں گلاں سن کے، محمد کریم دے دین دیاں گلاں سن کے انہاں دے اتے
جانا دے نظرانے قربان کیتے ہیں، اپنے جانا لٹا دیتے ہیں، آدھے کیا اے تے ہک جانے اگر مالک تعالی ساکو 70 مرتبہ بھی اے جانا عطا کرے تے ہک ہک کر کے محمد کریم دے اتوں لٹا دے سو۔ اے ایسے محمد کریم دے غلام جناب حضرت یوسف علیہ السلام دے اتے آپ دا حسن کمال حسن، مگر محمد کریم دا حسن بھی اے تے رب دی خدائی دا عکس ہے، رب دے حسن دا عکس ہے۔ اس حسن کو دیکھ کے، اس حسن دی سیرت کو سن کے، اس محبوب کریم دی سیرت کو سن کے ان ڈٹھے لوگ کلمہ پڑھ بیٹھن، ان ڈٹھے لوگ عشق کر بیٹھن، جانا دے نظرانے کر بیٹھن، جانا قربان کر دیتے نے اس محمد کریم دے اتوں۔ دعا ہے مالک تعالی یہ جملے اپنی پاک بارگاہ دے اندر قبول و منظور فرماوے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ جنہ دوستہ سنتا دا کرنے سنتا دا کرنے۔